میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا یار مدینے دیاں گلیاں چے جا رہے نا اللہ سونے اج جنے آئے نے مدینے دے بازار وخا دے اچھی آمین کہنے اے جنے آئے نے اللہ سونے مکہ بھی وخا دے مدینہ بھی وخا دینا حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ ایدروں آرسن ایک بندان دے ابو ہریرہ یار ایک منو گلتے دس دینا آکھیا ہاں کی پوچھنا ہی پوچھ لے آن دے ابو ہریرہ حالے کل دیاں گلان اے تو مدینے دے بازار چے پوکھ نال ڈگ دا پیاس ہے حالے کل دیاں گلان تیرے تے غربتیں نیزیں آج ویندیاں ویندیاں او مدینے دا باغ بھی تیرا بن گئے ہیں مدینے دا گورنر بھی بن گئے ہیں اندے پیچھے راز کی اندے پیچھے وجہ کی حالے کل غربت دی وجہ کر کے پوکھا ڈگ دا پیاس ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں جے پانی آگئے نا کہن لگے ہو پوچھن والے میں اپنی امی دی خدمت کردہ رہا اپنی امی دے پیر دباندہ رہا اپنی امی دے پیران چے بیٹھا رہا امی دی خدمت دی وجہ کر کے اللہ نے لہران بیران کر دیتیاں نے صرف ماں دا احترام کر دارے ہیں اوہ ماں باپ دا احترام کرن دے نال اللہ کدی غربتہ نہیں آن دین گے اللہ کدی جیباں جے پیسے نہیں مکن دین گے اوہ ماں باپ نو کوریاں نہ پایا کر آکیاں بندیاں کلوں تانگا کہ انہاں دے بڑھے باپ دے اتھرو جا بیندے نہیں اے کئیاں پتران کو تانگ آیا انہاں دیاں بڑھیاں ماں بار بیٹھے اتھرو گرا دیں دیاں نے آندیاں نے پتر میرے لگر کے نتتی ہوا نہ لگے پر میں دکھی بڑیاں نالے ماروئی جاندی نالے اتھرو گرائی جاندی اوے کٹار مال درن والے اوے جندے کلوں تانگ آکے نا ان دی ماں دے اتھرو جا پہ یا ان دے باپ دے اتھرو جا پہ سمجھ لوی کے کھانے خراب ہو جان گے حضرت دا شہر مدینہ نا ایک نوجوان آیا نوجوان آگے آندہ سونے نبی پاک نو آندہ سونے میرے باپ نو سمجھا لو نبی پاک نو آندہ سونے میرے بڑھے باپ نو سمجھا لو جی میں آج کل بھی کئی سیانے منڈے آگے مولوی جی میرے بڑھے نو سمجھا لو وڈے سیانے بنے پھر دینے ماں باپ یہ شکایتاں لائی جان دینے اے مدینے دی گل سنا رہے ہیں آندہ سونے نبی جی میرے باپ نو سمجھا لو آ فرمان دینے تیرا باپ تینوں کی آندہ سونے ایدروں آندہ جوش ہتھے آندی پھڑ کے لے جاندہ ایدروں آندہ جوش ہتھے آندی پھڑ کے کھا جاندہ میرے باپ نو تے سمجھا لو آ فرمان لگے میرے صحابیوں اندے باپ نو بلا کے لے آؤ صحابہ بلان گہنا بابا جی کہن لگے نبی پاک دے یارو سونے منو کی آکھنین خیر تے ہیونگ ایک صحابیان دے بابا تیرا جوان بیٹا شکایتاں لا رہا سی تیرا جوان پتر نبی پاک نو شکایتاں لا رہا سی نا تاں کر کے نبی پاک نے بلا لے بابے دے اتھرو جا پہنا بابا رون لگ پیا روندہ روندہ بابا نبی پاک کو لے آگیا آ فرمان لگے بابا راجے تو نکے نکے بول بول دا رہا سین او ذرا منو بولتے سنا نکے نکے شیر پڑھ دا رہا سین او ذرا منو شیر تے پڑھ کے سنا بابا حیران ہویا آندہ سونیا میں تے اچھی نہیں بولیا
تو انہوں دسیا کنے آ فرمان لگے بابا تو میرے کل بعد اندر آئے آسمان تو جبریل میرے کل پہلے آگئے بابا جی رون لگ پہنا آندھنے سونے نبی جی سن لو میں کی بول دار آسان میں پہلا جملہ بولے سونے نبی جی میں پہلا بولے اوے میرے بیٹا اوے میرے پترہ ویکھے نا بچپن چے میں مزدوریاں کر کے تینوں پال داریاں میرے ہتھاں تے گنڈاں بن گئیاں چھالے بن گئے نے اج کڑا منہ لے کے شکایتاں لا دتیاں سونے نبی جی میں دوسرا بولے اوے میرے پترا بچپن چے تو بیمار ہو گیا سین میں موڈیاں تے چوک کے تریاں دعائیاں لیاندہ رہا ہوں اج کڑا منہ لے کے شکایتاں لا دتیاں آندہ سونے نبی جی میں تیسرا بولے اوے پترا چلو منوں باپ دا درجہ نائی دے چلو منوں باپ نائی سمجھے منوں ابو دا درجہ نائی دے ایک گوانڈی سمجھ لویں اوے پترا اسلام جیتے گوانڈیاں دے بھی بڑے حق نے چلو منوں گوانڈی سمجھ کے شکایتاں نہ لاویں آندہ سونے میں چوتھا بولے اوے پترا ویکھ لویں آن تے میری داڑھی چٹی ہو گئی ہے نا اوے پترا ہون تے میں کمزور ہو گیا اوے بیٹا اوے پترا منوں باپ نائی سمجھے اوے پترا بڑھے ماں باپ تے کرانچے مہمان ہون دینے اوے پترا مہمان آج نا تے کل سی مہمانہ تے جانا ہی جانا ہون دے اوے بیٹا بڑھے ماں باپ تے کرانچے مہمان ہون دینے اوے پترا منوں پیو دا درجہ نائی دیویں ایک مہمان سمجھ کے شکایتاں نہ لائیں صحابہ کہن لگے نا اللہ پاک دی قسم اسی ویکھن لگ پے میرے پاک محمد رون لگ پے کیونکہ جنوں چٹکا لگا ہویا ہے نا انہوں پتہ ہی ہوندہ ہے کیونکہ میرے نبی نو بھی کدی نا امی یاد آ جاندی سی ابو یاد آ جاندہ سی اوے ماں باپ ایسی نعمتیں ایتا نبیاں نو بھی چیتے آ جاندے ہی زونے ماں باپ دی محبت ایسی محبت اللہ جاندہ نبیاں نو بھی کھچ مار دین دی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دینا اتھرو جا پینا آپ فرمان لگیں دے بیٹے نو اوے جواننا سن لے تو ہوئے کون آج محمد دی عدالت چے آگے اپنے پیو دیاں شکایتاں لان والا آج میں اللہ دا نبی آج مور لائی جانا مطا قیامت تک کوئی جوان اپنے پیو نو اکھاں کڈے یا شکایتاں لائنا آؤ فرمان لگے خبردار تو آڈا باپ گھر دا مالک او جاوے سونا نبی آندے تو آڈا باپ سارا کچھ کھا جائیں تو آڈے باپ دا انہا حق اے تو تے کھان پین دی گل کرنے اللہ دا نبی مور لان لگا انتا و مالوں کا لیا بیگا اے کلا مال نہیں ہوں منو اللہ دا حکم اللہ دے حکم نال بولنا پیا اوے جوانا تُومی تے تیرا مال بھی سارا کچھ ہی تیرے باپ دائے تو تے کلا مال پیان ہے تمہیں اپنے پیو دا نو کرے اوے ماں باپ دا دل نہ دکھایا کر جندے تے ماں راضی ہوئے نا اوے جندے تے باپ راضی ہوئے نا اندے تے آسمان تے رحمان راضی ہو جاندے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سرکار بیٹھیاں اپنے صحابانوں کہن لگے نا آ فرمان لگے میرے صحابیوں اے تواڈے وچوں نا ایک بندے کسے بندے دی ملاقات ہوئے نا ایک اویس نامی بندہ اویس کرنی نام دا بندہ جنوں مل جائے دعا کرا لینا اللہ اویس کرنی دے اٹھے ہاتھ خالی نہیں موڑے گا اللہ اویس کرنی دے اٹھے ہاتھ بولو نہیں خالی موڑے گا نا صحابیاں دا زونیاں اویس نا دے تا بڑے بندے ہون گے اویس نا دے بڑے بندے آندہ زونیاں کی میں پہچانا گے کہ اویس کرنی فرمان لگے میرے صحابیوں جے ملاقات ہو جائے نا اویس کرنی دے اے دونہ کندیاں تو کپڑا پیچھے ہٹا لینا ہوندے کندیاں تم اے کپڑا پیچھے ہٹا کے اویس کرنی دے موڑیاں جے ویکھنا جویں دینار ہوندے اے جویں 5 روپے دا ڈیفا ہوندے ایویں نشان لگا ہوئے گا نشان دا ٹھپا لگا ہوئے گا جویں پھل بیری ہوندی اے نشان لگا ہوئے گا او نشان ویکھ کے پہچان لینا او اویس کرنی ہوئے گا اویس کرنی ہاتھ چک دے گا اللہ آسمان تے دعاواں نہیں موڑے گا سونے نبی جی کی گلے اویس کرنی دیاں دعاواں اللہ کیوں نہیں موڑن گے آ فرمان لگے ماں دا فرما بردار ٹائم لگدا گیا نا حضرت فاروق اعظم کہو رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ جی آئے نا اللہ توانوں ہی مکہ مدینہ وغا دے جانا جے کہ ٹلے ہو ہیں سردار صاحب جانا کہ ٹلے ہو مفتی کے مولا جانا جی پھر اچھی کو سبحان اللہ ایک میں دعا کر لگا سارے آمین کہنا اللہ سانو مکہ مدینہ وغا اللہ سب نو مکہ مدینہ وغا پھر میں دعا کر دیں آمین کہو گے اللہ ایک باری مکہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی ہن ادھر والے بولنے اللہ ایک باری مدینہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی ٹھنڈ ساڑے بھی کلیجے وچ پا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ رو رو منگا میں روز دعاواں رو رو منگام میں روز دعاواں تیرے لکھ لکھ ترلے میں پاواں حال ساڑے تیوی کرم کما دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ایک باری مدینہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ جنہ راواں تے تیرے یار قدم ٹکایا انہاں گلیاں نو اللہ چمکایا اللہ انہاں راواں دا دیدار کرا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی آمین کہہ دیو اللہ او سب مکے اندر چل دائے زم زم دا پانی کہو سبحان اللہ او سب مکے اندر چل دائے زم زم دا پانی او سب پانی دی عجب کہانی اللہ سائیاں تو رج رج پیلا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی جنہیں پینا اچھی کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ
ایک باری سارے دلوں کو وہ آمین او سمک کے اندر چل دائے زم زم دا پانی او سب پانی دی عجب کہاں او ہے کہ نہیں عجب کہانی او سب پانی دی عجب کہانی اللہ سائیاں تو رج رج پلا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ مالو زار نہیں ساڑے پلے پر ساڑا وس کوئی نہ چلے اللہ جاندہ کئیاں دا وس نہیں چل دا ڈاری مار کے مکہ مدینے چلے جان کئیاں دا واس نہیں چلدا اللہ مالو زار نہیں ساڑے پلے ساڑا واس کوئی نہ چلے ساڑے سوتیاں نصیبانو جگا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ایک واری مدینہ تو وغا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی جناب فاروق کہ آدم کو رضی اللہ تعالیٰ بیت اللہ چے بیٹھے سن 15 بندے کٹھے ہو کے آئے نا انہ ایک بندے کو لوں پوچھے کہن لگے اسا حکمران نو ملنا ہے جندہ نہ مرے اسا سنے کہ فاروق اعظمی بیت اللہ چے آئے ایک بندے نو پوچھے نا کہن لگا او سامنے ٹیک لگا کے بیٹھے ان دانا سردار عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ او امیر المومنین اور ٹیک لگا کے بیٹھے اے 15-20 بندے کول چلے گئے جا کے سلام عرض کیتا فاروق اعظم نو ملے جلے آ فرمان لگے ہو کتھوں آئے ہو ایک کہن لگے حضرت اسی یمن وچوں آئے ہم اساں تواڈی ملاقات لی آئے ہیں آ فرمان لگے ہو یمنی ہو تواڈے علاقے اندر کوئی اویس نا دا بندہ رہندا ہوئے تو آڈے علاقے اندر نہ کوئی آویس کرنی نا دا بندہ ہوئے ایک دوجے نو ویندہ ہے دوجہ تیجے نو ویندہ ہے آندہ اینو کنے دسے آویس کرنی دانا او تے ساڑے وچوں سب تو ماڑا بندہ ہے غریب بندہ ہے سب تو کمی بندہ ہے ماڑا بندہ ہے ایڈا وڈا حکمران ہوندہ کیویں پیانا لیندہ ہے ایڈا وڈا انسان ہوندہ کیویں پیانا لیندہ ہے ایک وچوں سے آنا بندہ بول پہندہ ہے آندہ حضرت آنکھوں تے توڑی ملاقات نہ کرا دئیے آپ فرمان لگے توڑا میرے تحسان ہوئے گا جے ملاقاتاں ہو جان توڑا میرے تحسان ہوئے گا نا ایک کہن لگے ٹھہر جو اسی ہونے بلا کے لے آنے آپ فرمان لگے ہے کتھے آویس کرنی کہن لگے حضرت اسی نال لے آندہ اسی ماڑا سمجھ کے نا غریب سمجھ کے سامان کو لے بٹھا دیتے ہیں مکے تو بار ساڑھے اٹھ پیا چراند ہے اسی ہونے بلا کے لے آنے آپ فرمان لگے لالا اوے نہیں تو سانی بلا کے لے آنا بلکہ میں آپ چل کے اندے گول جانا تو اسی نہیں بلا کے لے آنا بلکہ میں ان دے کول آپ چل کے جانا ہے جناب فاروق اعظم ڈر پہ اے 15-20 بندے بھی نال آئے نا جا کے آویس کرنی اٹھ پیا چراند ہے سلام بلایا نا آپ فرمان لگے مسموں کا او بھائی ترانا کیے آویس کرنی آندہ اسمی آویس میرا نا آویس کرنی آپ فرمان لگے آویس کرنی یار میں تیرے موڑے ویکھنا چاہنا او ننج کر کے اکھاں چکیاں دے تو کون ہے میرے موڑے ویکھن والا تو کون ہے جناب فاروق اعظم نو کہن لگا آندہ تو کون ہے تیرا نا کیے میرے موڑے ویکھن والے فاروق اعظم کہن لگے آویس میرا نا میری ماں نے عمر رکھی ہے ساڑھے ورگا ہوندہ اسے ٹائم جیب چو کڑ دا کاڑ ہوندہ آپ میرا تعرف یا پہ کاڑ پڑھ لے ایڈا وڈا انسان لیڈر 22.5 لاکھ مربع میل دا حکمران
آندہ ویس میرا نام میری ماں نے عمر رکھے ہے خطاب دا بیٹا اینی آجزی اینی آکھیا کہ میں حکمران کھڑا جا دھیان ہی نہیں اویس میرا نام میری ماں نے عمر رکھے ہے کتے ڈر نہ جائے ادھروں بندے بولے انہیں کیا ویس ہوئے ناغا سوال کری کڑیاں گلہ نہ پوچھی مطا ایسی ویسی موچ گل کڑ بے اے عمر اوئے جرا 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے اویس کرنی دے پیران تھلوں زمین نکل گئی نا کہن لگے حضرت میں نو معاف کر دیو میرے کندے ویکھ سکتے ہو اپنے کندے ننگے کیتے نا جناب فاروق اعظم کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ اینا کندے ویکھے نا اویس کرنی دے کندیاں دے درمیان او نشان لگائے اور ٹھپا لگا پھول بیری دا جنہ کو دینار ہوندہ فاروق اعظم رو پینا اللہ سونیاں تیرا شکر ہے کہ اویس کرنی لب گیا اللہ سونیاں تیرا شکر ہے جو سونیاں سی لب گیا آؤ فرمان لگے اویس ہاتھ چوکے دعا کر دے میرے واسطے نا اویس کرنی آندہ حضرت تو آڈی شان زیادہ ہے کیونکہ تو سب پاک محمد دا چہرہ تک آئے نا تو آڈی شان زیادہ ہے کیونکہ تو سا نبی پاک دے پیچھے نمازاں پڑھیاں تو آڈی شان زیادہ ہے کیونکہ تو سا نبی پاک دے پیچھے جمعے بھی پڑھ دے رہے ہو تو آڈی شان زیادہ ہے کیونکہ تو سا نبی پاک دے نال رل کے بیت اللہ دا حج بھی کیتا ہے نا تو آڈی شان زیادہ ہے لہذا تسی دعا منگو آؤ فرمان لگے اویس اوے اویس تینوں میں کیویں جان سکنا وام اویس کرنی تیرا نام تے اساں اپنے پاک محمد دی زبان جو سنے سی صلی اللہ علیہ وسلم اویس کرنی تیرا نام تے اسا اپنے پاک محمد دی زبان جو تیرا سنے اوے اویس کرنی میں دس دینا تم کون ہے سانو ساڑھے پیغمبر نے دسے ہیں اویس کرنی ماں دا فرما بردار ہے ماں دا تابعدار ہے ماں دیا جتیاں سدیاں کردہ میری زیارت تو رہ گئے اوے میرے زیابیاں سن لو اویس کرنی ماں دا تابعدار ہے اویس کرنی کو دعا کرا لینا اللہ دے ہاتھ اٹھے نہیں خالی موڑے گا اوے ماں باپ دے فرما بردار دیاں اللہ تو آواں نہیں موڑ دم اوے دوسرا فائدہ سن لو جن دیتے ہوں دی ماں راضی نا ہوندہ باپ راضی اللہ کی نام دین دے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے بندہ جڈی وڈی مرضی مشکل چے پھسیا میں نا بندہ جڈی ورزی اوے وڈی ازمیش چے بندہ قابو آ جائے جڈی مرضی وڈی مصیبت چے بندہ قابو آ جائے نا اوے کٹار مال دے رہن والے ہم دشمنہ دیاں ریفلان دا مون تیرے والے ہو جائے نا اوے ڈاکوان دے گھرے چے آ جائیں اللہ دی قسم آسمان ٹوٹ سکتا ہے زمین حرکت کر سکتی اے پہاڑ اپنی تھان تو ہل سکتا ہے پر میرے پاک محمد دی زبان جو نکلیا بول غلط نہیں ہو سکتا ساڑھے سونے دی زبان جو نکلیا بولنا غلط نہیں ہو سکتا اور کسے مصیبت جے قابو آ جائیں او سیٹیں میرا بدا ترلا مار دیں آکھی اللہ سونے میرے تے میری ماں راضی ہے میرا باپ بھی راضی ہے
جڈی ورزی اوے جڈی بھی مرضی مصیبت جے مبتلا ہو جائے رب دا ترلا ماری اللہ دے اگے وسیلہ پیش کر دی اللہ سونیا میں او بندہ جندے تے ماں را دی اللہ میرا باپ را دی اوے شرط ہے کہ ماں راضی ہوئے نا باپ راضی ہو جمیں بخاری چلے کے تین بندے جاندیاں می آ گیا طوفان آ گیا نا غار تے داخل ہو گئے نا اتوں ایک پتھر ڈگ گیا غار دے منہ دے اگے پتھر آ گیا نا اے تینے قابو آ گئے انہاں وچوں ایک بندہ بولیا رب دے سامنے بولیا آندا اللہ سونیا موت دے منہ چ قابو آ گیا میرے تے میری ماں باپ راضی ہے موت دے مجھے قابو آ گیا اللہ سونیا میرے تے میرا باپ راضی ہے میری ماں راضی بولو نے کیا کیا میرے تے میری ماں